دا تے نبی دا آسرا ہے ماں حسین دی ہن دسو بھی اینو حضور صلی اللہ علیہ وسلم دا کل جہان دا آسرا ہے نا تے سیدہ فاطمہ الزہرا دا آسرا بھی آمینہ دے لال دے اللہ نے انہاں دے اتو کسے نوں ہور نشان ہے نہیں دیتی ہے سینا جمیلہ دا مکھ موڑ دیتا را محمد بنایا کلام توڑ دیتا یا صاحب الجمال و یا سید البشار من وجهك المنیر لقد نذر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر انبیاء کرام علیہ السلام کو فضیلت زیادہ اللہ نے آدھے محبوب نو عطا فرمائی ہے انبیاء نو بھی حضور دی لوڑ ہے حضرت ابراہیم علیہ السلام نے جدو آگ دی چیخا دے چھپایا گیا انہا یا رسول اللہ کیا دے اللہ نے نجات عطا فرمائی حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ سی انہاں رسول اللہ دا وسیلہ پایا اللہ تعالیٰ نے مچھلی دے پیٹ وچ جڑا انہاں نوں نجات عطا فرمائی حضرت یوسف علیہ السلام تے حضرت یعقوب علیہ السلام دا بچھوڑا رسول اللہ دے وسیلے نال ختم ہویا باب آدم علیہ السلام نے جدو اللہ نے جنت ایک زمین تو جنت وچ زمین تے بھیج دیتا تے جدو گل کیتی نا 300 سال کے بعد جدو رسول عربی دے وسیلے نال گل حضور تو علاوہ کچھ بھی نہیں سب کچھ ہے اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان کو شانہ سب جہان تے جنوں بھی شان ملی ہے محمد عربی دے صدقے رب نے دتی ہے تے دتی آدھے محبوب دے وسیلے نال اس واسطے حضور نے جندی بھی عزت ہے رسول اللہ دی وجہ نال پانچ دن پاک موسی لکھا سلام کرنے ہیں انہاں دے نام تے جانا بارن نوں بھی تیار ہے سبب کی ہے کہ رسول اللہ علیہ السلام دی آل نے صحابہ نال اسی اندے بات پیار کرتے ہیں کہ انہاں دی نماز دی خاطر اسی آدھا تن من دن قربان کر سکنے وجہ کی ہے رسول اللہ دے غلام نے اور رسول اللہ دے صحابی نے نسبت رسول اللہ دی ہے جڑے حضور دے در تے گدار ہیں وہ ساڈے امام نے بس جڑے ساڈے محبوب جو ہو گئے وہ ساڈے نے جڑے حضور دے دار تو پھر گئے بھاوے وہ کوئی ہوئے جو تیرے در سے یار پھرتے ہیں وہ در بدر خار پھرتے ہیں میں اس گلی کا گدا ہوں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں اور تمہارے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے واسطے تشریف لے آنے جناب محمد عمران اتاری صاحب ہن جی